لا مكان گھر دے وچ اج ہے مکین آیا بالکل بھلے گی ریہرسل کیتی ہے لا مکان گھر مشیت بنے کہ یزدان دی رسالت دا امین آیا خدا دیوار کعبہ شکی ہوئی علی دی ماں جائی ہے لکیر اج تائیں دیوار دے پئی دے دی گواہی ہے آنکھے خوش جناب رسول قدام کی رسالت ماں خانہ کعبہ تشریف لے کے آئے یہ اپنے سونے بیران رکھو دے چاہ کے محمد مصطفیٰ نے جا ہتھاں تے سبھی مومن امیر المومن